کہ سوہنی لگدی اے محفل جیہڑی وچ ہووے ذکر اذکار علی دا۔ سوہنی لگدی اے محفل جیہڑی وچ ہووے ذکر اذکار علی دا۔ پیارا جان توں ودھ کے او لگدا اے جیہڑا ہووے حبدار علی دا۔ تے مرحب جے طاقتور حسن، نہ جھلیا وار علی دا۔ جے سن کے بیلیا ہاں ٹھریا ای تاں نعرہ مار علی دا۔ محبتاں تہاڈیاں۔ یا علی۔ میرا مشاعرہ ہو گیا۔ میں اپنے استاد دے ہک دوہڑے توں آغاز کریساں تعارف دے وچ کہ جا جا تے پیار خوار کریندا ای، ہک جا تے سجن کھلو ونج۔ جا جا تے پیار خوار کریندا ای، ہک جا تے سجن کھلو ونج۔ تیری ذات تے دم ساڈا وک گیا اے، توں وی سنگ دل ساڈا ہو ونج۔ تے ذمے دکھ سکھ سر فیاض دے لا کے، ڈڈو اپنی نیت نوں ڈھو ونج۔ پانی خلق دا پھیر کے اکھیاں تے، چلو پچھلے جرم تاں دھو ونج۔ بولدے جاسو تاں کم ودھدا جاسی۔ کہ تسیں صرف شوقین آئے چسکیاں دے، میری ذات دی کائی پرواہ نہ ہے۔ مہربانی۔ کہ تسیں صرف شوقین آئے چسکیاں دے، میری ذات دی کائی پرواہ نہ ہے۔ تے رانی ہر ویلے وسدی اکھیاں چوں برسات دی کائی پرواہ نہ ہے۔ تے تساں سئے ونجنا، اساں جاگدے رہنا، ہر رات دی کائی پرواہ نہ ہے۔ اساں لوہ موئے، اساں نال حیاتی ساری، اوئے ملاقات دی کائی پرواہ نہ ہے۔ سوہنا، نواں پڑھساں، نواں پڑھساں، مہربانی منظر خان۔ کہ چساں مک گئیاں حسن تے سجن مکا گئے، پورے کرنے ڈنگ زندگی دے۔ تے ہور کنہاں دے سنگ بن گئے جیہڑے آہن سنگ زندگی دے۔ تے پھٹے جدن دے او نہ او رہ گئے، جیہڑے کدی ہن رنگ زندگی دے۔ او جیندے ودے تاں ہیں پر جاندیاں کر گئے پنجوں ساہ ساہ تنگ زندگی دے۔ جناب محبت بھائی امین چوہان صاحب، بھائی آصف دھول صاحب، شعر اے کہ میرا بت برداشت نوں ہن کردا، بھاری سجن جدائی دی پنڈ نوں۔ تے کیوں مگر غریب دے لائی وتنا اے نفرت دے حسن ترنڈ نوں۔ تے تینوں گزرے ویلے یاد کرائی، او دتی وتنا اے طول گھمنڈ نوں۔ او میں پاسا پرت کے سئے پونا، چمی رکھنا توں بندے کڈ نوں۔ مہربانی، محبتاں جناب، محبتاں جی، محبتاں جناب، محبتاں بھائی جان، محبتاں تہاڈیاں، محبتاں جی۔ میرا دل اے کہ میں امین بھائی نوں نا کوئی نویں شے سنائی جاواں۔ بھائی جان توجہ، داد نہیں ملدی پئی جتنا میں زور لیندا پیاں۔ کہ میتھے غربت ویکھ نی پھردے تاڑے، آیا سٹیا دلبر چھڈ تے۔ میتھے غربت ویکھ نی پھردے تاڑے، آیا سٹیا دلبر چھڈ تے۔ او میرا لیکھ خدا ایویں لکھیا ہا، ہاں راضی اس دی ونڈ تے۔ تے آیا آکھیا میرا کجھ نوں لگدا، او جیندے جیہڑے بشر دے حسن گھمنڈ تے۔ او مینوں دسے نہ جسے سٹ نوں گھتیا، او رات پھروا لائے کنڈ تے۔ مہربانی۔ رو رو کے مک گئے اکھیاں چوں اکا نور دا سوچیا کائنا۔ نیڑے دی سوچ ہر بشر رکھی، اگاں دور دا سوچیا کائنا۔ تے ہر شعبے چ حسن ترقیاں ہوئیاں، او مجبور دا سوچیا کائنا۔ بڑے لیڈر بدلے ملک دے وچ، مزدور دا سوچیا کائنا۔ مہربانی بھائی امین چوہان صاحب، محبتاں تہاڈیاں جی۔ بھائی منظر ڈانگرا صاحب، کہ نہ میرا ہایا ہور نشانہ، چنگی بیلیا گیم چلائی اے۔ نہ میرا ہا یا ہور نشانہ۔ چنگی بیلیا گیم چلائی ای، ہر گل تیری او ظاہر گئی، کھوٹی اپنی نیت وکھائی ای۔ تے لت میرے اتے رکھ کے چھال حسن، او جیہڑے پاسے سجن وگائی ای، مینوں ساریاں سمجھاں لگ گئیاں ہن، سپ مار کے ڈانگ بچائی ای۔ مہربانی جناب، مہربانی۔ بھائی جان، تاڑی مارو نا، پتہ لگے کہ تساں بیٹھے نے، ستے پئے نے یار۔ مشاعرے دا ماحول بناؤ۔ کہ گھر آئے دی عزت کریندی اے، ہووے جیڈا وڈوڑ تمازا۔ گھر آئے دی عزت کریندی اے، ہووے جیڈا وڈوڑ تنازعہ۔ کمزوری آ نہ سو رہ سکدا میں نکھڑ جناب توں لازا۔ تے دھکا مار حسن مینوں آکھیا اے، ہر کر کے ختم ملاحظہ۔ او کھلے پیر نکل میرے ویہڑے چوں، پیا دسدا ای او دروازہ۔ مہربانی جی، مہربانی، مہربانی۔ محبتاں جی تہاڈیاں، محبتاں، محبتاں جی تہاڈیاں۔ بھائی جان، کسے پچھیا نا کہ بیلی ملدا ہوسی تینوں، تے توں تاں اوہنوں مل تے رجدا ہوسیں، تے اوہنوں ٹھڈا ساہ بھر کے آہندا اے۔ یار، بھائی جان، کی کردے پئے ہو؟ آخری شعر بھائی جان، بہت شعر بیٹھے ہن۔ آخری اے کہ اتوں ماس نروئے وچوں مک گئے آں، گلاں ہوئیاں سچیاں ودیاں۔ بھائی منظر ڈانگرا صاحب، کہ اتوں ماس نروئے وچوں مک گئے آں، گلاں ہوئیاں سچیاں ودیاں۔ او ودے رلکیاں نیواں سر کر کے، دھماں کڈھن کے مچیاں ودیاں۔ تے ہن ایہہ حال اے سارے بت دے وچ، او پیڑاں تھاں تھاں رچیاں ودیاں۔ کدی ماس ہن حسن وجود اتے، اج ہڈیاں بچیاں ودیاں۔